یار ایسے بد بخت بد نصیب بھی ہے اور جدے کول اپنے ماں باپ دی وفات تے ٹائم کوئی نہیں یار او دے کول پھر ٹائم کدوں کون ہے ایڈے ایڈے بھی ظالم ہے نے ایڈے ایڈی بھی دنیا بے ایمان تے ظالم ہے اسلام آباد ایک ہول ڈاؤن دا واقعہ ہے او دا مینجر آپ واقعہ بیان کر دے شکیل نامی بندہ ہے اے آندہ جناب ایک بندہ اپنے بڑھے باپ نو لے کے آیا ہے بڑا امیر ترین فیکٹریاں دا مالک ملان دا مالک اپنے بڑھے باپ نو لے آیا ہے لے آ کے تے داخل کرا کے تے آپ چلا گیا ہے آپ ٹر گیا تے جڑے ویلے جناب 2-4 دن لگے نا تے باپ رون لگ پیا اے آندا جناب مینوں کو میرے پتر نہ ٹیلی فون تے گل کرا دیو ادھر جناب والا فون تے گل کرائی ہے اے اپنے پتر نو فون کر کے آندا بابا اے جناب بابا آندا پیا آندا پتر اے تو مینوں آ کے لے جا میرا دل نہیں پیا لگدا پترا کتھے میں نو چھاڑ کے چلا گیا ہے میں تے بڑا آکھ تھک گیا ہوں میں نو آکے تے لے جانا تے اگو پتران دے ابا کر دے اندر تیری کنے خدمت کرنی ہے کر دے اندر نوکر موجود نے چاکر موجود نے اولاد موجود ہے ایدی بیوی موجود ہے سارے موجود نے تے آندہ بے اے آندہ تیری خدمت کنے کرنی ہے کر دے اندر تیری دیکھ بال کنے کرنی ابا اے تے رہ لے اے جناب والا فون کٹ دیتا گیا ہے اے دا ابا روندہ روندہ 2-4 دن لگ گئے تیز جہان تو رخصت ہو گیا ہے اے بابے اور فوت ہو گئے نے ادھر جناب والا او مینجر کہن لگا میں دے پتر نو ٹیلی فون کیتا میں بڑا غم زدہ ہویا کہ دا باپ فوت ہو گیا اے تڑپ دا ترس دا کارنو ترس دا فوت ہو گیا او بات نصیب ہے او اولاد جڑی اپنے باپ نو اور جڑی اپنے ماں باپ نو اولڈ ہوم چے داخل کراؤں دی او بات نصیب تے بات بخت دے اولاد جیڑی اپنے کرو ماں باپ نو کڑ دیتا کر دیئے اور تسا ماں پیانو نہیں کڑ دے جنت نو کرو کڑ دیں دے ہو ادھر جناب والا اے مینجر آندہ میں بڑا غم زدہ تے آپ دیدہ ہو کہ تے ٹیلی فون کیتا میں کیا میں فون کرانگا تے بندہ دوڑ دا آئے گا آندہ میں فون کیتا میں دسیا تیرا باپ فوت ہو گئے اب کو پتر کی آندہ مینجر صاحب ایک نیکی کرو میرے باپ نو جنازہ پڑھا کے تے دفن کر دیو تے میں نو صرف قبر دا نمبر 10 دیو آن واسطے میرے کل ٹائم کوئی نہیں آن واسطے میرے کل وقت کوئی نہیں یار ایسے بد بخت بد نصیب بھی ہے اور جدے کول اپنے ماں باپ دی وفات تے ٹائم کوئی نہیں یار او دے کول پھر ٹائم کدوں کون ہے اور جدے کول ماں دے دنیا تو جان دے وقت ٹائم کوئی نہیں یار او دے نالوں وڈا بد بخت کون ہو سکتا ہے اور جدا باپ اس دنیا تو ٹر جائے جدے کول او دو وقت نہیں یار او دے کول وقت کدونا ہے اور نہ ایویں دے ظلم کمایا کر اور نہ ماں باپ نال ایویں دیاں بے وفائیاں کریا کر اور کر لے کی کرے گا ماں باپ دے نال اور کنہ کو ستائے گا ماں تے باپ نو اور کنہ کو تڑپائے گا نہ ماں باپ نو کیڑا کیڑا دکھ پچائے گا نہ ماں باپ نو کدے سامنے رسوا کرے گا ماں باپ نو اور کر لے اور کتوں تک کر لے گا اور تو تے کر لے گا آسمان والا تے سب کچھ ویم دینا پیا آج جیویں کرے گا کلنو تیرے نال بھی انجوے گا جیویں ماں باپ نہ سلوک کرے گا انجی کلنو تیرے نال ہوئے گا یار نہ دی خدمت قدر تے اہمیت نو سمجھ لے